پنجابی پیاریو، پنجابی قوم تے زبان دے مسئلیاں نوں سمجھن لئی ضروری ہے جے اسیں قوم تے امت دے فرق نوں جان سکیے۔ قوم کسے اک علاقے وچ رہن والے اوس گروہ نوں کہیا جاندا ہے جیہدی زبان تے کلچر اک ہون، مذہب بھاویں وکھو وکھ ہون۔ جد کہ امت لئی اک مذہب دا ہونا ضروری ہے، زبان تے کلچر بھاویں وکھو وکھ ہون۔ پنجابی قوم دے جتھے تعلیم، صحت، زراعت، سڑکاں، پل تے سوشل میڈیا دے مسائل نیں، پر سب توں وڈا مسئلہ پنجابی قوم دی شناخت دا ہے۔ ساڈے کولوں فرنگیاں نے ساڈی زبان لگ بھگ 175 سال پہلاں کھوہ کے پنجاب نوں بے جڑ کیتا تے پاکستان بنن توں بعد وی کاٹھے انگریزاں پنجاب نوں پنجابی دی شناخت، پنجابی زبان نہ دتی۔ جدوں انگریزاں برعظیم تے قبضہ کیتا تے پنجابیاں سب توں زیادہ مزاحمت کیتی تے اوس ویلے پنجاب 98% پڑھیا لکھیا سی۔ صرف لاہور وچ 14 ادارے عالمی معیار دی ودھیا تعلیم دے رہے سن۔ ایہدے نال نال رنجیت سنگھ نے اک حکم جاری کیتا سی، جو وی مسجد، مندر یا گردوارہ بنایا جائے گا، اوہدے نال کم از کم 50 بچیاں دی پڑھائی دا بندوبست وی ضروری ہے۔ ایسے طرح شادی کرن لئی کڑی تے منڈے لئی پنجابی قاعدے دا آنا ضروری سی۔ اس طرح کڑیاں تے منڈے دوویں پڑھے لکھے ہوندے سن۔ فرنگیاں نے سٹا کڈھیا، جے پنجابی دی مزاحمت روکنی ہے تے ایہناں دی زبان کھوہنا ضروری ہے۔ اوہناں نے اعلان کیتا، جے بندوق جمع کران تے 8 آنے تے پنجابی قاعدہ جمع کران تے 1 روپیہ دتا جائے گا۔ ایسے طرح ہور پنجابی کتاباں دی، اوہناں نوں وی ساڑیا گیا تے اوبڑ بولی ساڈے تے نافذ کر دتی گئی۔ اس طرح پنجاب 98% پڑھائی توں بہت تھلے آ گیا۔ فرنگیاں دی سازش اجے تک ساڈی سرکار نے جاری رکھی ہے تے پنجاب نوں دوجیاں صوبیاں دے برابر حق نہ دتا۔ سانوں کئی مغالطیاں وچ پایا ہویا تے ایہہ فکری مغالطے ساڈی قوم چ سرایت کر چکے نیں۔ کدے سانوں زباناں تے لہجیاں دے چکراں وچ پا دتا، کدے لپیاں دے رولیاں وچ پائی رکھیا۔ انج پنجابیاں نوں اپنی ماں بولی توں محروم رکھیا۔ ویلے دی لوڑ اے، جو آرڈر پنجابی لغوتی بارے سپریم کورٹ دتا، فیر 2 مہینے پہلے پنجاب اسمبلی نے متفقہ طور تے پنجابی پڑھان دی قرارداد، جیہڑی ایم پی اے امجد علی جاوید ہوراں پیش کیتی تے رائے مرتضیٰ اقبال ایم پی اے تے اوہناں دے سنگی ساتھیاں نے جنہاں دی تائید کیتی، اوس تے فوری عمل کیتا جاوے تاں جے پنجابی قوم نوں اوہناں دا حق واپس مل سکے۔ جیوے پنجاب۔